السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا شیر علی۔ اج میں پنجاب بک آفیشل توں حاضر ہاں تہاڈے اگے، تے امید کرنا کہ تہانوں اج دا ساڈا ایہہ پروگرام پسند آئے دا۔ تے سن کے، مینوں دل نہ دے، تصویر چا دے، توڑے سینے نال تے لائی رکھساں۔ مینوں پتہ اے کاغذ بولدے نہیں، پر کجھ تے کھیڈ بنائی رکھساں۔ راہسی میرے کول امانت تیری، ان پردیاں ہیٹھ لکائی رکھساں۔ جدوں یاد تیری مجبور کریسی، ان ویکھ کے من پرچائی رکھساں۔ اک ہور۔ اچھا۔ میں تک چودھار اچ مار کے ویکھی، میرے سجن حساب اچ توں آؤنیں۔ جیہڑی پھول کے جامی پڑھدا ہاں، اوسے یار کتاب اچ توں آؤنیں۔ جیڈے سخت سوال میں حل کرنا، اگوں صرف جواب اچ توں آؤنیں۔ میری جاگدیاں رات گزر ویندی، لگے اکھ تے خواب اچ توں آؤنیں۔ دل ہک نوں دتے زندگی وچ، وت کہیں نوں یار نہیں دتا۔ کسے منگیا بھاویں لکھ واری، مڑ دوجی وار نہیں دتا۔ تے کوئی ایرا غیرا آوے جاوے، راہ انج سرکار نہیں دتا۔ میں چاند اس دل نوں دل رکھیا، کدی بنن بازار نہیں دتا۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ تے دوستو، ہن جیہڑا میں شعر پڑھن لگا، ایہہ میرے پاپا دا کافی مشہور شعر ہے۔ ایہنوں لوگاں نے ناں کٹ کے کافی چلایا، لیکن اصل ہن جیہڑا میں دوہڑا پڑھن لگا، او آ ہے۔ تیری ذات توں ودھ کے دس تاں سہی، بھلا کون پیارا ہو سکدا ہے؟ جدوں اکو اک توں ہیں دنیا تے، کوئی ہور سہارا ہو سکدا ہے؟ توں جو نور ہے میریاں اکھیاں دا، تیتھوں چاند کنارا ہو سکدا ہے؟ توں آپ سیانے سوچ تاں سہی، تیرے باجھ گزارا ہو سکدا ہے؟ تن شوق ہن نویاں سنگتاں دے، پورے شوق توں کر، دل لائیاں کر۔ تن کئی واری سمجھایا ہا، ایڈے ظلم نہ کر، اللہ پاک توں ڈر۔ تے میں ہجر دے سیک اچ سڑ بھج کے بھاویں ویساں مر، توں فکر نہ کر۔ او دل دتا ہویا چاند دا ایتھے دھر، توں اپنے گھر، میں اپنے گھر۔ تیرا حسن تے بخت عروج تے ہے، ہویا چن مغرور تے نہیں نا، یا اپنا ملن تے دل کوئی نوں، یا دس مجبور تے نہیں نا۔ میرے باجھوں کہیں دیاں اکھیاں دا توں بن گیا نور تے نہیں نا۔ ہوسیں دور توں چاند دی اکھیاں توں، میرے دل توں دور تے نہیں نا۔ بیلی سوہنے ملخ دے سہہ ہوسن، تیرے جیہے انمول تے نہیں نا۔ لب لال یاقوت تے دند موتی، کسے ہور دے ڈھول تے نہیں نا۔ اگے ملخ دیوانی چہرے دا، اتوں زلفاں کھول تے نہیں نا۔ میرا چاند کھڑا چا دل وتھدا اے، ویکھیں تیرے کول تے نہیں نا۔ جی، ایتھے میرا دل آ، تساں تے نہیں چا لیا۔ دل دی تلاشی دیوو، تساں ہے لکا لیا۔ ہے لکا لیا۔ ایہہ اوہی گل۔ واہ۔ واہ۔ آکھے ملخ دے لا کے پاگل آں، سانگاں تیں دے نال مکا چھوڑاں۔ جدوں نکھڑ کے میں نہیں جی سکدا، تن کیویں میں یار بھلا چھوڑاں۔ میں دل تے لکھیا ناں تیرا، دل آہدے توڑ نبھا چھوڑاں۔ میرا دل اے کچی پینسل نہیں، جیہڑا لکھیا اے چاند مٹا چھوڑاں۔ واہ، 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 کیا بات۔ شاباش۔ تیرا توڑ نبھان تے دل کوئی نہ، بالآخر سنگت ترٹ گئی۔ مینوں جام پیوائے نوں الفت دے، بھر صبر دے جندڑی گھٹ گئی۔ تیرے دل دی پوری چاند ہو گئی، ساڈی کی ہویا قسمت کھٹ گئی۔ اسی نکھڑ کے بھاویں رل گئے آں، چلو تیری جان تاں چھٹ گئی۔ مینوں اودن توں شوق ہن سنگتاں دے، میرے منہ تے جدن دی مس آئی اے۔ میں اج تئیں سنگت توں مکھ نہیں موڑیا، بھاویں جیڈی پئی بھکھ تس آئی اے۔ تے سنگتاں دے کاروبار وچوں مینوں انج دی گھاٹ تے کس آئی اے۔ او بنی جامی اک داستان دکھاں دی، بندے سن کے آہدن چس آئی اے۔ میں دکھ سنانا تے بندے آہدن بئی چس آئی اے۔ میں حال سنیندا ہاں دل دا، او کھل کھل کے ولتیج ویندا۔ ایہو گل۔ تیرے باجھ کوئی یار سہارا ہوندا، مکھ موڑ وی جاندو خیر ہئی۔ ہوندی میں مسکین دی کئی غلطی، وت چھوڑ وی جاندو خیر ہئی۔ تے میں چھڈ کے بیلی غیر دے سنگ، او سانگا جوڑ وی جاندو خیر ای، ہوندے دو دل چاند جے کول میرے، اک تروڑ وی جاندو خیر ای۔ واہ، واہ۔ تیرے باجھوں کوئی نہیں دنیا تے، میرا واحد سہارا توں ایں۔ ڈبدے نوں چاند کنارہ ہوسی، میرے کاݨ کنارہ توں ایں۔ تے کسے غیر دے سنگ نہیں جھٹ نبھدا، ساری عمر گوارا توں ایں۔ لوکاں نوں جان پیاری اے، مینوں جان توں پیارا توں ایں۔